ہویا، میں کسے نوں نہیں چھڈدا۔ او چور، خدا دا ناں ای، ایتھے کوئی شے نوں، ٹر جا، ٹر جا ساڈے گھروں۔ او کی لینا کی آ بابا، تے دس تے سہی نا یار۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، تسی وی ٹھیک ہو تے میں وی ٹھیک ہاں۔ تے جناب، اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے ٹائم تقریباً صبح 7:30 دا وج گیا، ہن جاگیا جناب۔ تے آئی پانی اے کنک تے کھاد، تے میں کھاد باہر کھڑنی، ہن کے ترتیب لائی، کھوتی تے کھڑی یا موٹر سائیکل تے کھڑی ہے۔ فی الحال تہانوں ماحول وکھانے آں باہر دا۔ ہاں جی میاں صاحب، کدھر جا رہے ہو صبح صبح دودھ چک کے؟ میں تے ویڈیو بنوان آیا واں۔ ہلا ویڈیو بنان آئے ہو؟ وائرل ہو جائیے۔ ہائے، وائرل اسی نہیں پئے ہوندے، تسی کنج ہو جانا۔ واہ جی واہ، پالا ہو گیا جناب، بندیاں چادراں لئیاں نے، میں بنین چڑھی گئی۔ ایہہ وی کوئی گل ایسی ہے پالے وچ۔ ہن جناب کوئی کھاد دی ترتیب لانے آں، کس طرح کھڑنی، کھوتی تے کھڑی یا موٹر سائیکل تے کھڑی ہے۔ تے جناب چار بوریاں کھاد کھڑنی ہے تے 4 کلیاں تے سٹنی ہے۔ ہن ویکھنے آں کاں تے جاندی ہے۔ شاباش۔ ہاں جی، ایہہ کھاد ہے پئی، ہن ایہہ کھاد کڈھنے آں۔ اک واری پہلے کوٹی پا لئی، میرے تے پالا بڑا ہے۔ شاباش۔ کوٹی پے گئی، ہن پانے بوٹ۔ اک بوٹ پے گیا، دوجا پانے آں۔ ریڈی۔ اسی جناب کھاد لے کے پہنچ آئے ہاں۔ تے میں کہیا موٹر سائیکل تے لے جانے آں، کھوتی تے کتھے جھلاں پیاں پانیاں نے، تے موٹر سائیکل صحیح سوکھا ہی رہے دا ساڈے واسطے۔ شاباش۔ اک بوری ساڈی پہنچ آئی ہے۔ ہن ایتھوں ایہہ رپھڑ ہے، چک کے اوتھے کھڑنی پینی دور، تقریباً 2 کلیاں دا پینڈا ہے۔ تے ایتھوں چک کے وی نہیں جاندی، بہت اوکھا کم ہے۔ ہن کوئی ہور حساب لانے آں۔ ہاں جی جناب، موٹر سائیکل تے ساڈا جوڑ نہیں بنیا، ہن حویلی آ گئے۔ میں کھوتی لئیے، جھلاں پائیے تے توڑ ٹک دے وچ کھاد لے جائیے۔ میں موٹر سائیکل تے اوتھے جا کے سٹاں تے فیر سانوں چک کے پراں کھڑنی پینی ہے۔ ہن چلنے آں، کھوتی لینے آں، اوتھے جھلاں پا کھڑنے آں۔ چل بس ہن لیٹ لین۔ کھوتی ساڈی ریڈی ہو گئی، جھلاں پا لئیاں نے۔ ہن چلنے آں لوک تے کھاد رکھنے آں تے فیر نکل چلنے آں۔ اچھا، اک منٹ، میں آج لا کے دے۔ صحیح ہو گیا۔ اچھا، دیو۔ ہاں؟ ہاں جی جناب، کھاد اسی لد لئی اے، ہن لے کے جا رہے آں۔ تے نالے چادر اتے لایا، میں کہیا شو بازی نہیں چنگی ہوندی، پالا ہے، اتے چادر چنگی ہوندی اے۔ جی ہن چلنے آں لے کے، ہن جا کے ملنے آں تہانوں۔ جان دیو کٹائی، اپنے ہتھ رکھو۔ کر لو، کر لو، گڈی چھلیو نا نال اسی۔ ہاں جی جناب، اسی کھاد لے کے اپنے ٹکاں دے کولے پہنچ آئے ہاں تے بہت زیادہ سفر کیتا ہے۔ تے کیوں اساں جے ایس طرح آوندے، موٹر سائیکل تے آوندے تے دربار دے وچ آونا اے تے کوئی 2 کلے دا پینڈا اے۔ جی تے اسی گئے آں پنڈوں باہروں باہر ہو کے، اوس راہ ہو کے اینج پایا آوندا، فیر ایتھوں اینج آئے آں تے تقریباً سانوں ادھا گھنٹہ لگا ایتھے پہنچدیاں۔ ایتھے پہنچ آئے آں تے ہن کھاہ تھلے لاہنے آں تے فیر لوک چلنے آں۔ اسی جناب کھاہ لاہ چھڈی اے تے ساڈیاں تن بوریاں ایتھے پہنچ آئیاں نیں ٹوکری چ، اک بوری رہ گئی۔ اوہدا کوئی حساب لانے آں، موٹر سائیکل دی کوئی ترتیب بنانے آں تے اوہ وی لے کے آونے آں۔ ہن چلنے آں لوک۔ تے ساڈی کھوتی کنک کھا رہی اے، ایہدی موج لگی اے، فل موج۔ بس بس، بھلا وی نس نہ جائیں، جانے اتے بہہ کے میں۔ کھلو جا نا، بہا تے لے نا، ماردی رہنی اے، شاہ نے آکھیا۔ آ کھوتی تے بہہ گیا اوکھے سوکھے ہو کے، بڑا ڈر ہی پیا لگدا اے۔ بڑا کوئی نئیں مشکل، اسی ارطغرل غازی بنے آں فی الحال۔ ہیا! ہیا! او نہ سٹی جے بھلا وی، میں مزاق لگے کوئی نئیں ارطغرل میں۔ او بھج پئی جے سچی مچی۔ او، کھڑی مار، کھڑی مار، کھڑی مار۔ ہاں جی جناب، کھاد اسی سٹ آئے آں اوتھے باہر۔ تے میں کہیا کنک تے پاواں تے پچھلے ٹائم، کیوں اسے ایس ٹائم ہے تریل پئی اے تے او سیکنڈ ٹائم پاواں۔ تے ہن حویلی آئے آں، حویلی دا نظام ویکھنے آں۔ نکل جائے فیر، ہیں؟ تلا بن جاندی اے۔ اوہ فیر چلا، فیر اج پالا کون جیا، فیر چلا کے نکل جائے شاماں نوں، اس طرح ہن پیاس چڑھ جانی۔ اماں جی۔ ہاں بچہ، چل آئے آں پٹھے۔ صبح 9 وجے دا گیا چاچا پٹھے لین، تے ویکھو کنے کو پٹھے آئے۔ صبح 9 وجے دا۔ پتہ نہیں کے کردے رہندے نیں بہہ کے جا کے اوتھے۔ ہاں، کردے رہندے بہہ کے۔ واہ، صبح 9 وجے تے گئے نیں تے ویکھو۔ گئے نیں۔ تے ویکھو پٹھے کنے کو آندے نیں۔ پٹھے کنے کو آندے نیں۔ اک توں تنگ کی اگے ٹینشن۔ پورا چیز ویکھو، رسا ویکھو۔ اللہ دے بندے رسا چھکدے نہیں ہے بھائی نا، اس وڈا واہنا لگے۔ اگے ٹینشن بن اوئے ہوئے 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 ہوئے، کاہدی ٹینشن بن گئی چاچے میرے نوں؟ ٹینشن۔ چل دس نا۔ او لاہن دے۔ او نہیں، نہیں، دسو کاہدی ٹینشن؟ او ٹینشن کوئی نہیں آ یار، چھڈ، لاہن دے۔ نہیں، نہیں ہے ٹینشن، کاہدی ٹینشن؟ او کاہدی کوئی نہیں آ ٹینشن۔ او چل دس نا چاچا، دس تسی۔ او چھڈ، چھڈ پراں۔ کاہدی ٹینشن ہے؟ لو، لو فیر۔ ٹینشن کوئی نہیں آ، مینوں ٹینشن بن گئی۔ ہاں جی، جپھا مار کے چاچے نوں صرف خوش کیتا، میں کہیا پٹھے آپوں کترے دا۔ توں آپوں کترے دا، تینوں بڑا اوکھا ہویا آپوں کترے دا۔ او چور آ گیا، چور آ گیا، چور کتھوں آیا؟ اچھا ہویا، میں کسے نوں نہیں چھڈدا۔ او چور، خدا دا ناں، ایتھے کوئی شے نوں، ٹر جا، ٹر جا ساڈے گھروں۔ او کی لینا کی آ بابا، تے دس تے سہی نا یار۔ چھڈ جا۔ او بابا، کدھر ناکامی ہے، دس مینوں۔ او چھڈ دے۔ او نہیں، مارنا نہیں بھلا، ماری نہ، ماری نہ بھلا، ماری نہ، ماری نہ، ماری۔ میں اج چھڈنا ہی نہیں کسے نوں۔ بھلا کی چاہیدا کی ہے تہانوں، دسو؟ مینوں کی چاہیدا ہے؟ یار، جا میں چاہیدا کی ہے بابا جی، دسو چاہیدا کی جے؟ امن کھوتی چاہیدی، میں پٹھے لیاونے نیں۔ اللہ، کون، چاچا ہے؟ لے واہ چاچا یار، ڈرا ہی چھڈیا توں یار، چنگا بندہ۔ اوئے ہوئے جناب، اج چاچے مینوں ڈرا چھڈیا، چاچا چور بن کے آ گیا۔ تے آ نہیں پتا چاچے پٹھے کترنے تے چاچے بکل ماری اے۔ او چاچا، توں پہلے تے دس نا، میں او میں پٹھے کترنے آ۔ پٹھے کترنے۔ چلو فیر ٹرو کتریے کہ ایتھے بیٹھے۔ مارے گا۔ او بھائی ماری، خدا دا ناں ہی ماری، آ جا۔ ہاں جی ویرو، ساڈا کماد وی پہنچیا، پرالی وی پہنچی، پٹھے پہنچ آئے نیں۔ تے پہلے اسی کترنا کماد تے پرالی۔ ہاں جی، انہاں نوں مکس کتر کے تے بعد پٹھے آخر تے کتراں دے۔ 1، 2، 3، let's go. پٹھے کتری گئے نیں۔ ہن کھاد والے فون کیتا، اوہناں آکھیا جناب میں تہاڈی کھاد دے کولے کھڑے آں تے آ جو کھاد سٹیے۔ میں کہیا جناب تسی کھاد سٹو، میں تہاڈے کول 5 منٹاں چ پہنچیا۔ ہن چلنے آں کھاد والے کول، جا کے لینے سٹدا پیا کہ نہیں۔ ہاں جی جناب، اسی پہنچے آں باہر تے دو بوریاں اوہنے کھاد سٹ چھڈی اے میرے آندیاں نوں۔ تے ہن اک بوری آ پئی اے، ہن اوہنوں چکانے آں تے پچھے چوتھی بوری وی لے آونے آں۔ ہاں ہاں۔ ہلو، سٹ آیا۔ مٹی بنان لگ پئے نویں۔ لالے تیرے میں کہیا ساڈا ہو گیا مرنا۔ اچھا۔ پچھے سوہرے سوہرے ساری برادری۔ بالکل، سارے اکٹھے ہوئے نیں۔ تے میں تے شام ہو جانی۔ ہاں۔ جے میں کم کردا تے بندے فیر ساڈے بڑا برا محسوس کرن دے۔ ہاں، بالکل۔ فیر میں جناب نا، میں کہیا بھئی ایہہ کم لیٹ اے، میں کہیا میں ویچ دی بوتی پھانڈا، اوہ سٹی پئی، اوہ سب توں ضروری کم اے۔ ہاں ہاں، صحیح ہو گیا۔ تے کی کیتا ای؟ کی؟ تے سٹ آئے، بڑی سپیڈ نوں ماری۔ نہ، نہ۔ ہاں، کس ٹائم دا آئے ہیں؟ میں تقریباً 11:15 بجے دا آیا ہاں۔ ہلو۔ ہاں، جدوں فون کیتا ہے نا، اوہ توں بعد ادھے گھنٹے بعد میں آ گیا۔ صحیح ہو گیا۔ کیہڑے کیہڑے کلے سٹی آ؟ دوویں اکٹھے۔ ہاں، صحیح، پرلے پرلے دو جیہڑے کلے۔ دوویں کلے۔ صحیح ہو گیا۔ بے شک فیر کہ ویلا تینوں صاف دسے دی اوویں۔ نہیں، کوئی نہیں مشکل، ٹھیک ہے۔ اسی جناب ہن ایہہ صرف بوری سٹاں دے، تے کیوں واسطے امجد آکھ رہیا مینوں جلدی ہے، میں کدھرے کم جانا ہے، اوہدی فوتگی ہوئی، ہن ادھر جانا، ہن ایہہ بوری سٹنے آں تے دوسری کل پچھلے ٹائم سٹانے۔ اے شاباش، اسی پہنچے آں۔ میرا ماما دا پتر ٹکریا نا۔ اچھا۔ اوہنوں میں کہیا توں ناں نہیں لینا۔ ہاں۔ کہ با کھاد سٹدا پھردا۔ ہاں، بالکل۔ اوہناں نے میں ہن ہور ہی کہانی پانی۔ اسی جیہڑیاں صبح دو بوریاں آندیاں نیں، اوہناں 2 کلیاں چ پائی سو، تے ہن تیسری بوری ایتھے پاواں دے۔ تے اوہناں نوں جلدی پیا تاں میں گھر جاں، ہن کل پچھلے ٹائم دوجی پاواں دے کھاد۔ اور پٹھے ویکھو نال ماشاءاللہ مچھری جمدے نیں۔ تے ہور 5-6 دناں نوں بے شک ایہناں نوں ہتھ لا دیو۔ ہاں جی، کھاد ساڈی پے گئی ہے جناب۔ جیہڑیاں صبح تن بوریاں آندیاں سی، اوہ پا چھڑیاں، تن بوریاں تاں کل پاواں دا، ہن کتے فوتگی تے جانا اوہنے، میں کہیا کوئی مشکل نہیں، کل پا لاں دے۔ ہن چلنے آں لوک، جا کے کھانا شانا کھانے آں تے فیر ویکھنے آں کے نظام بندا ہے اگوں۔ او میرا یار آئی چاول لے کے میرے واسطے، مٹھے چاول آندے نیں ہیں۔ ادھر دے کھائیے کے، ادھر دے، ادھر دے کے اراں۔ بچہ ہی نہیں تینوں جان دینا، چاول کھونے ہی کھونے نیں تیرے کول، وہا کتنے نیں۔ او کھلو تے جا، بھورا ہی لوا جا۔ او چل وہا جا، صرف وہا جا، کھان نہیں لگا۔ اج نہیں تینوں جان دینا، وہا جا اک وار، صرف وہا جا۔ اے ویکھ لے، باہروں وہاندی، اندر کھول کے ویکھنے نیں، فوٹو بنانی ہے۔ چل کھول توں۔ چل کھول نا۔ مٹھے چاول، مٹھے گڑ والے چاول۔ چل لے جا یار، کے یاد کرے کھونے اے، پر تینوں آ چھڈ دینے آں۔ ہاں جی جناب، کھانا شانا کھا رہے آں اسی، ہن باہر جا رہے آں حویلی۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، کیوں کہ صبح دی بجلی کوئی نہیں ہے، فون دی بیٹری وی لو ہے۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، صبح ملاں دے اگلی ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو۔